بشر نور دے وچ پیوند کر دیتا ہے. بسم اللہ. رتبہ بشر دا تو چند کر دیتا ہے، بشر نور دے وچ پیوند کر دیتا ہے، سدرا نو زیرے کمند کرتا ہے، ذکر تے اتنا بلند کر دیتا ہے، ملائکہ نو پل پل پابند کر دیتا ہے، پوا خدا تو تاج نبوت نبوت دا دروازہ بند کر دیتا ہے. بسم اللہ جیو. پوا کے خدا تن تاج نبوت نبوت دا دروازہ بند کر دیتا ہے. مولانا شفیق صاحب، مولانا عنایت اللہ صاحب، جناب صادق صاحب ایک شعر میں نویں پڑھتا پیا. شعر کے حالات حضرت ہوتے نیوزی لینڈ ایک النور مسجد وچ 49 مسلمانوں نو ایک انگریز دہشت گرد نے فائرنگ کر کے شہید کر دیتا. دنیا دے کتےاں دے حقوق دی تنظیماں موجود ہیں، گھوڑے دے حقوق دی تنظیماں موجود ہیں، ہر جانور دے حقوق دی اپنی اپنی تنظیماں موجود ہیں. امریکہ دے وچ اگر ایک کتا ماریا ونے تے پروٹیسٹ کرن واسطے احتجاج کرن واسطے سڑکاں دے NGOs آ ویندیاں، لیکن امت مسلمہ دا خون اتنا سستا ہو گیا کہ کسی دنیا دے کسے کنٹری جس نے یورپ وچ اتنا احتجاج نہیں ہویا. مسلمان نو اپنا احساس ہی نہیں ہے کہ امت مسلمہ دا خون کتنا سستا ہو گیا. مسلمان دے خون دی اس سستے پند تے میں ایک شعر کچھ لکھے میرے نال احتجاج ریکارڈ کروے سو. میں وجہ دسنا چاہنا کہ وجہ کہ ہے کہ مسلمان کیوں دنیا دے خار ہوندا پیا کہ کوئی آدھا ہے کسے نو مشرک، وجہ سننی ہے. کوئی آتا ہے چونکہ شہری جڑی ہے نا صرف گزار نہیں ہے، شہری پیغام بھی ہے، میسج بھی ہے. کوئی آتا ہے کسے نو مشرک، آدھا گستاخ ہے کوئی کسے نو. کوئی آتا ہے کسے نو مشرک، آدھا گستاخ ہے کوئی کسے نو. کفر دی آکھے تو ہو برابر، تواڈی تکلیف نہیں ہوئی کسے نو. کفر دی آکھے تو ہو برابر، تواڈی تکلیف نہیں ہوئی کسے نو. کوئی آتا ہے صلات پڑھے بغیر اذان ادھوری ہوندی، کوئی آتا ہے جنازہ پڑھ کے دعا ضروری ہوندی. کوئی آتا ہے صلات پڑھے بغیر اذان ادھوری ہوندی، کوئی آتا ہے جنازہ پڑھ کے دعا دوبارہ ضروری ہوندی. اوکھے جلا بھی یاد آندا ہے کٹنے چلے بھوانی تسبیح، کوئی آتا ہے فلانی تسبیح، کوئی آتا ہے فلانی تسبیح. اوکھے چلا بھی یاد آندا ہے کٹنے چلے بھوانی تسبیح، کوئی آتا ہے فلانی تسبیح، کوئی آتا ہے فلانی تسبیح. شعر سننا ہے کہ سارے مسئلے مسائل ٹھیک ہیں، یہ سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حال بھی سنو. یہ سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حال بھی سنو. تے سن کے طارق جمیل دی گل مسعود اظہر دی گل بھی سنو. تے سن کے طارق پیغام سمجھن والے تے قربان کہ سن کے طارق جمیل دی گل. یہ سارے مسئلے مسائل ٹھیک ہیں مگر مسائل دا حال بھی سنو. تے سن کے طارق جمیل دی گل مسعود اظہر دی گل بھی سنو. میرا شعر ضائع نہیں کرنا کہ سن فرض جہاد بھول کے، جہاد فرض جہاد بھول کے مٹا کے جگ تو وسارے ویسو. صرف مسیتاں چ بڑے راسو توا مسیتاں چ مارے ویسو. صرف مسیتاں چ بڑے راسو، صرف مسیتاں چ بڑے راسو توا مسیتاں چ مارے ویسو. چند فرمائشاں بھی آ رہی ہیں لیکن اس تو پہلے میں اپنی ترتیب نال اپنی مرضی سے کچھ شعر پڑھدا پیا. میں پوچھیا مہربانی جناب، میں پوچھیا عید دے چند کولوں کسے تین بھی عید کرائی ہے. تھوڑا جی میں شعر پڑھتا ویسا تھوڑا جی اپنا بیدار کرے سو. میں پوچھیا عید دے چند کولوں کسے تین بھی عید کرائی ہے. اس آکھیا میری زندگی وچ ہکے جئی رات بھی آئی ہے. کدی ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بوائی آئی، اس انگل دے راز اشارے تے ٹوٹ کے عید منائی ہے. اور تیری بزم وچ مہ کے مکے دا چھیڑو امامت دے رتبے تے فیض ہو گیا ہے. تیرے ہونٹ لگے تے اے راز کھل گئے جو پتھر نو چومن بھی جائز ہو گیا ہے. تیرے ہونٹ لگے تے اے راز کھل گئے جو پتھر نو چومن بھی جائز ہو گیا. میرے دو فرمایا ہیں میں ضرور پوریا کرے سا لیکن اپنا ذوق تازہ رکھنا ہے کہ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا. جیڑا حق نہیں مندا صحابہ دے عاشق بیٹھے ہو جویں چار موسم، چار دی تکرار سنیے، جویں چار موسم نہ ترتیب وسرن، جویں کہیں دوڑے دے وچ چار مسن، کیویں چار چنڈا جویں چار گٹھن، جویں چار چنڈا جویں چار طرفن، جویں تیرے نام وچ سجے چار حرفن، جویں راز کہہ شے کو چند چار لگ دے نے چند چار مینوں تیرے یار لگ دے. جویں چند چار لگ دے جویں راز کہہ شے کو چند چار لگ دے چند چار مینوں تیرے یار لگ دے. جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا. عثمان دی شان نظریہ شیطان لعین تے نہیں آیا. جیڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا. صدیق دا سچ مشکوک کہتا وا سچ زمین تے نہیں آیا. صدیق دا سچ مشکوک کہتا مہربانی شعیب بھائی، صدیق دا سچ مشکوک کہتا بس سچ زمین تے نہیں آیا. کیوں جو عاشق لوگ سمندر ہاں، یہ فرق معیار معیار ہے.
چاہ جنتی ڈر دوزخ دا نے رکھ دے گین شمار حج سوم صلات زکات چ نہیں حج سوم علماء کرام بیٹھے حج سوم صلات زکات چ نہیں جیڑی اے دی دار یار چ تا عمر دی عمر تد گئی ہے ایک رات صدیق دی غار ہے تا عمر دی عمر تو بات گئی ہے صدیق دے عاشق بیٹھے میں ابوبکر صدیق تے شعر پڑھدا پیا وجہ کیا ہے شان کیوں ملی ہے کیوں جلے قربانی دا موقع آیا نا ایثار دا موقع آیا کسے چو دیتی کسے تریج دیتی کسے آدھ دیتا دین تے بھارے کسے چوت دیتی کسے تریج دیتی کسے آدھ دیتا دین تے بھارے اس گھر دی جی کسے چوت دیتی کسے تریج دیتی کسی آدھ دیتا دین تے بھارے اس گھر دی ہر ایک شے چاہ کے دیتی قدمان دے بیٹھارے اس گھر دی ہر ایک شے چاہ کے کسی چوت دیتی کسی تریج دیتی کسی آدھ دیتا دین تے بھارے اس گھر دی ہر ایک شے چاہ کے دیتی قدمان دے وچ دھارے انہیں نہیں گن گیا پہلا نمبر انہیں نہیں گن گیا پہلا نمبر حسد بھی دل وچ ڈارے بد ہاتھ مرندہ اکداں تے مت سوئی رہ ونجے بد ہاتھ مرندہ اکداں تے بد ہاتھ مرندہ اکداں تے مت سوئی رہ ونجے کرے میں اردو صدیق اکبر کو تسلیم کرنا پیا کہ عدو کے ہر سوال میں صدیق سامنے کرو عدو دشمن کو آدھے دشمن دا کوئی سوال ہے جواب ہے کوئی ابوبکر صدیق جواب ہے کوئی ابوبکر صدیق عدو کے ہر سوال میں صدیق سامنے کرو منافقوں کی چال میں صدیق سامنے کرو منافقوں کی چال میں صدیق سامنے کرو اور شیطان گر ذہن میں کوئی ڈالتا ہے وسوسہ خیال ہی خیال میں صدیق سامنے کرو شیطان گر ذہن میں کوئی ڈالتا ہے وسوسہ خیال ہی خیال میں صدیق سامنے کرو اور ابو جہل جو مانتا نہیں معراج کا سفر ابو جہل جو مانتا نہیں معراج کا سفر تو ایسی صورت حال میں صدیق سامنے کرو اور شعر سننا ہے ایسی صورت حال میں صدیق سامنے کرو نبی کی سمت گر کوئی سانپ آ رہا ہو تو نبی کی سمت گر کوئی سانپ آ رہا ہو تو مسلمانوں ڈھال میں صدیق سامنے کرو مسلمانوں ڈھال میں آج بھی نبی کی سمت گر کوئی نبی کی سمت گر کوئی سانپ آ رہا ہو تو مسلمانوں ڈھال میں صدیق سامنے کرو اور فرشتوں جاؤ آج اب ٹاٹ پہن کر دکھاؤ فرشتوں جاؤ شہ بھائی فرشتوں جاؤ ملائکوں جاؤ آج سب ٹاٹ پہن کر دکھاؤ وفا کی ہر مثال میں صدیق سامنے کرو وفا کی ہر مثال میں وفا کی ہر مثال میں صدیق سامنے کرو اور شعر میرا ظاہر کرنا کہ حشر کا دن شدید تر تو راز ہم کو کیا ہے ڈر حشر کا دن شدید تر حشر کا دن شدید تر تو راز ہم کو کیا ہے ڈر خدا ہے گر جلال میں صدیق سامنے کرو خدا ہے گر جلال میں خدا ہے گر جلال میں صدیق سامنے کرو اتنی شان ہے نا صدیق دی تبات میرے نال مہک دو حرفی گل دو نمبری نہیں دو حرفی گل واضح طور تک میں شعر پڑھدا پیا میرے نال جدا نظریہ ملدا سی میرے نال جدا عقیدہ ملدا سی جدا ایمان ملدا سی میرے نال بول سی کہ ہاں کہندا اپنا ہوندا ڈھنگ تے ڈو کسے ڈھنگ تے ڈو نو کافر نہیں آتا کوئی ہاتھ چھوڑ کے نماز پڑھے کوئی ہاتھ بان کے نماز پڑھے کوئی رفع یدین کرے نہ کرے ہر کہندا کلمہ پڑھ دے مسلمان ہوں دے کسے کلمہ گونوں میں کافر نہیں آتا مگر اے ناممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچان آکھاں جڑا کتا بھوکے ابو بکر تے دسا اس نو کیویں مسلمان آکھاں جڑا کتا بھوکے جڑا ابو بکر جڑا پہلے مومن نو مومن نہ مننے جڑا پہلے مومن نو مومن نہ مننے دسا اس نو کیویں مسلمان آکھاں جڑا پہلے مومن نو مومن نہ مننے دسا اس نو کیویں مسلمان آکھاں میرے عقیدہ وے اور یہ بھی میرا ایمان ہے کہ قرآن غار ہرا تو گن کے تے ریزے ریزے تے اتریا ہے قرآن غار ہرا تو گن کے تے ریزے ریزے تے اتریا ہے اراز امت بھلیندی پئی دوبارہ نیزے اتریا ہے اراز امت بھلیندی پئی دوبارہ نیزے تے اتریا ہے دو شہزادے کھڑ پہ حضرت صاحب دو شہزادے کھڑ دے کھڑے ایک شہزادہ بجدا اپنے والد کو لایا اس نو جی شہزادے آخر کہ تم ساڈے نو کرو تو ساڈے غلام ہو بچہ بجدا والد کو لایا والد بابی مربی میل دا حکمران ہے
22 लाख मुरब्बे मील ते अमीर मोमिन ने बच्चा दे होता दे तो साढ़े नौको उस साढ़े गुलाम हो वालिद बच्चे तो मैंने इस तरह किया वालिद बच्चे ना दा के उदी नान की निस्बत एक पासे उदी नान की निस्बत एक पासे जेड़ा खास मकाम असादा ए भी राज एजाज तो घट का उदे मुंह विच नाम असादा ए भी राज एजाज तो घट का ही नहीं उदे मुंह विच नाम असादा और सारी उम्र दी उम्र इबादतां दा सारी उम्र दी उम्र इबादतां दा बण एक इश्ताम असादा हुसैन तो लिखवा गिने उमर गुलाम हुसैन तो लिखवा गए ये लफ्ज हुसैन तो लिखवा गए आना रबी जल आला सजदे च कुश्ती रगन पढ़ाई रखया खुदायत नहीं नबी दी कान ते चढ़ाई रखया खुदायत नहीं नबी दी कान ते चढ़ाई रखया और कुरान में मुल्ला मस्जिद और मिंबर ते खड़ के पढ़ दे कोई जलसे च निकल पढ़ दे कोई हुजरे च पढ़ के पढ़ दे कोई शबीले च कोई तरावी च कोई फरफर कोई अड़ के पढ़ दे कुरान उगे हुसैन करबल दे विच नेज़े चढ़ के पढ़ दे कुरान उगे हुसैन करबल दे विच नेज़े ते चढ़ पढ़ दे कुरान पढ़ के सुनाई रखया कुरान पढ़ के लिखाई रखया खुदा ने तने इसनु नबी दी कान ते चढ़ाई रखया और कंपेयर करना मौजूद ना देखना कि बाबे आदम बधाया कुंबा कुंबा ज़हन रख कुंबा बधाना सौखा है दुनिया दी आबादी कुंबा मूसा नील च बचाया कुंबा हुसैन करबल घिनाया कुंबा नूह कश्ती च बहाया कुंबा हुसैन पैदल टुराया कुंबा खलील अखी ते पट्टी बद्दी हुसैन दे फेंकवाया कुंबा खलील अखी ते पट्टी बद्दी खलील अखी ते पट्टी बद्दी हुसैन दे को आया कुंबा अखी दे दे अली अकबर अली असगर को हाई रखया सुभान रब्बी अला सजदे च उसदी रगन पढ़ाई रखया खुदा ने तने इसनु नबी दी कान ते चढ़ाई रखया और मैनू कहदा भी डर काई नहीं मैं नौकर हां सहाबा दा मैनू कहदा भी डर काई नहीं मैं नौकर हां सहाबा दा मैं सगना मर के मर काई नहीं मैं नौकर हां सहाबा दा मेरे साथ चंद रखचा मेरे साथ दी रखचा मगर झुकना इस सरक नहीं मैं नौकर हां सहाबा दा और शेर सुनना कि अबू बकर दे दुश्मन दा मैं दुश्मन हां दा साथ छोड़ो अबू बकर दे दुश्मन दा मैं दुश्मन हां दा साथ छोड़ो जैनू खबर काई नहीं मैं नौकर हां सहाबा दा और अम्मी आयशा दी इज्जत तू मैनू ए जान नहीं प्यारी अम्मी आयशा दी इज्जत तू मैनू ए जान नहीं प्यारी मैं गाली सगनी जर काई नहीं नौकर हां सहाबा दा और मेरे शेर ते अमीन अक्सो मेरा आमना पूरा वैसी कि उन्हां दी नौकरी दे विच शाला मन राज मौत आवे उन्हां दी नौकरी दे विच शाला मन राज मौत आवे जिया वद के फखर काई नहीं मैं नौकर हां सहाबा दा जिया वद के फखर काई नहीं मैं नौकर हां सहाबा दा मैं हम एक फरमाइश है हम अशार में चंद जनाब गुलबाई दे वास्ते स्पेशल कि ओ चाहे ता मवैद लोग बैठे हो तौहीदी लोग बैठे हो अल्लाह दी मैं शान बयान करदा पिया अल्लाह दी तौहीद बयान करदा पिया और तौहीद हर बंदे बर्दाश्त नहीं होंदी ओ चाहे ता कुन फरमा के जग सा बना सकदा है न चाहे ता फान करके एक लाज़िम मिटा सकदा ओ चाहे ता कुन फरमा के जग सारा बना सकदा है न चाहे ता फान करके एक लाज़िम मिटा सकदा है ओ चाहे ता बशर दे सामने नूरी झुका छोड़े न चाहे ता उससे आदम नु जन्नतुल हा छोड़े न चाहे ता उससे आदम नु जन्नतुल हा छोड़े और चाहे ता सदा के कोल खुद इजहार कर छोड़े न चाहे ता कलीमुल्लाह नु भी इनकार कर छोड़े न चाहे ता कलीमुल्लाह नु भी इनकार कर छोड़े ओ चाहे ता मसीहा मुर्दियां विच रूह भर सकदा न चाहे ता कोई मक्खी दा खाबरिंगा नहीं कर सकदा ओ चाहे ता घर आजर दे खलील पैदा कर छोड़े न चाहे ता आग दे विच नसाणन दा असर छोड़े ओ चाहे ता मिस्र दा तख्त यूसुफ कान सिकदा रहे न चाहे ता उआ दिलदार अटियां नाल विकदा रहे न चाहे ता उआ दिलदार अटियां नाल विकदा रहे और चाहे ता ज़बी दी खुरियां में ज़मज़म भी बह जावे न चाहे ता हुसैन इब्ने अली प्यासा रह जावे ओ चाहे ता हबश नौकरन सैयद बना छोड़े न चाहे ता नबियां दी दुआवां नु भला छोड़े न चाहे ता नबियां दी दुआवां नु भला छोड़े जिवें ओ खुद खुदा है के जिवें ओ खुद इलाह है के एवें रब दे खजाने विच मोहम्मद मुस्तफा है के जिवें ओ खुद खुदा है के जिवें ओ खुद इलाह है के एवें रब दे खजाने विच मोहम्मद मुस्तफा है के उसदे नाल दा कोई नबियां चू नबी आया जिवें लौ ते कलवाला सारा सिलसिला है कि इवें रब दे खजाने विच मोहम्मद मुस्तफा है कि और उनदे सिद्दीक दे वर्गा किसे दा हम सफर कोई नहीं हवारी हर नबी दे हिंद किसे कोलू उमर कोई नहीं हजरत
فرمان دے جیا حجا وچ معتبر کوئی نہیں ای دے نال دا جمنا بہادر تاشر کوئی نہیں جویں اے چار افضل ہیں تے چاراں دی صلاح ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ دو شعر تقریباً میں اپنا مشاعرہ کلوز کرنا پیا دو شعر پڑھدا پیا جس میں ایک دے وچ میرا خیال ہے میرا اپنا کنسیپٹ ہے میرا اپنا آئیڈیا کہ دوزخ کیا ہے جنت کیا ہے اور دوسرے شعر میں جیسا کہ دوزخ کیا ہے شاید اپنا تخیل ہوندا کہ میں سنیا نقشہ اس جہدا جیڑی خوش بختانو ڈھئی ہو سی ہر ہور دی صفت الگ ہو سی ہم بے حسن میں بئی ہو سی اور این گال دا وتکر کڑ چھوڑو جیڑی سونی جنت پئی ہو سی سن پکھے راز وہ ہوئی تا سرکار دی جتیاں جئی ہو سی شام و سحر سونی شمس و قمر تو سونی نور نظر تو سونی عکس فکر تو سونی جتنی حسین ہوئے جنت بھی ہو نہیں سکتی روزہ تر تو سونی عائشہ دے گھر تو سونی اور میں سنیا وہ ایک دہشت ہے بس نار ہی نار ہے دوزخ کیوں جو راز کہار دی کابڑ دا بہت سخت اظہار ہے دوزخ اور این گال وتکر کڑ چھوڑو جیدہ سریوں تار ہے دوزخ سرکار دے ہک نوکر دی ہک ہنج دی مار ہے دوزخ آخر تے میں ایک بالکل نویں اشعار کو لکھیں وہ میں اسپیشل طور پہ بھائی آکے نواز دے نام کرے سا اور خاص طور پہ مولانا عنایت اللہ صاحب دے کہ سلیقہ شفیق بھائی مولانا اشرف صاحب سلیقہ زندگانی دا سکھایا گئے مدرسے وچ مدرسے دی شان تے میں بولدا پیا مدرسے دے خلاف بنا لے بڑی بڑی دنیا ودی ہے لیکن اے میرے اشعار ذہن تے رکھنے کہ سلیقہ زندگانی دا سکھایا گئے مدرسے وچ امن دا درس دنیا نو دسایا گئے مدرسے وچ معراج آدمیت نو کرایا گئے مدرسے وچ سبق توحید دا ہر نو رٹایا گئے مدرسے وچ توحیدی دا ٹکے صورت بھی حاجت مند نہیں تھی سکدے الٹا بھی لٹک پوے مدرسے بند نہیں تھی سکدے توحیدی دا ٹکے صورت بھی حاجت مند نہیں تھی سکدے الٹا بھی لٹک پوے مدرسے بند نہیں تھی سکدے دہشت گردی مذہب نہیں ایک نفسیاتی بیماری ہے دہشت گردی مذہب نہیں صدیق صاحب دہشت گردی مذہب نہیں دہشت گردی مذہب نہیں ایک نفسیاتی بیماری ہے نفسیاتی بیماری ہے خلاف اس مذہب دے نالے کوئی سازش بیاری ہے کیوں جو اے باتیں تے بڑی ضرب کاری ہے اللہ کے رحمت ہے کہ رحمت بہت سری ہے جڑے مطلوب رحمت دے جڑے طالب رحمت دے وہ شر پسند نہیں تھی سکدے وہ شر پسند تھی سکدے الٹا بھی لٹک پوے مدرسے بند نہیں تھی سکدے اور شیر سننا کہ مذہب دے نا تے بنیا ہے سلامت تاں مذہب بھی ہے سلامت تائیں وطن بھی ہے قیامت تائیں مدرسے بھی قیامت تائیں ارادے گھٹیا سوچاں دے قطن بلند نہیں تھی سکدے الٹا بھی لٹک پوے مدرسے بند نہیں تھی سکدے اور آخری اشعار درود شریف دی واتی فضیلت میں بیان کرے سچا کیونکہ محفل برکت والی محفل ہے شادی دے وچ بڑا زبردست قسم دا پروگرام مذہبی پروگرام دینی پروگرام حمد و نعت دی محفل ہے شان صحابہ شان اہل بیت میں درود شریف دی فضیلت پڑھدا پیا ایک ہستی دا دعویٰ اور شاعر دا چیلنج ہستی جبریل ہے جبریل واقعی طرح دعویٰ کر سکتے ہیں اتنی بڑی ہستی ہے کہ زمین ذرے فلک دے تارے شجر دے پتے بہر دے قطرے زمین دے ذرے فلک دے تارے شجر دے پترے بہر دے قطرے اتنا دعویٰ ہے جو 21 سیکنڈ دے لکھویں سے گن چھڑے نا پہاڑ سہرا تے درجہ سارے تے کہہ کشاماں دے بھار بھارے تو اک جھمکٹ تو پہلے پہلے جتول گننا جمنٹ چھڑینا اے جبریل امین دعویٰ ناکام کرا توات منے سے تیری ذہانت دے کمپیوٹر نو جام کرا توات منے سے شمار کرنا سباب استاد جس سے جاتے موجود بیٹھے خدا دا بندہ نبی دوتی نبی درود بیٹھے اور میں دوسرے طبقے دے لوگوں نے کی دعوت فکر دے دا پیا ایک روایت بیان کر دا پیا روایت سننی ہے کہ دو کائنات دی عظیم ہستیاں ہمارے سامنے بیٹھیاں کائنات دی عظیم ہستیاں ہمارے سامنے بیٹھیاں ایک کبھی دوسری ہستی مخاطب کی تھی روایت حدیث بیان کر دا پیا کہ علی علی کو تکیا کے حسب ہے نبی کیڑی روزے میں غضب نہیں ہے مگر حفاظت علی تو ملسی اس طرح سے تو تفسیر جنو اجازت علی تو ملدی علی سنیا تے ہس کے بولے جو گل واضح مزید کر گئے میں نہیں ہی عقل لے بے کہ ایک ضروری تاکید کر گئے کیڑی اے تیری انگلی ہے میری انگلی منافقانو نہ پڑھنے میں تیری انگلی ہے میری انگلی منافقانو نہ پڑھنے میں کیڑا نہ مننے ابو بکر نو تسنو تو پڑھنے